کئی بیلی نوجوان اج کل دے کمنٹس پتہ کی کردے نے انٹرنیٹ تے ولی دی کرامت کسی علماء نے سنائی ہوے نا تے تھلے کمنٹس کی کردے نے یہ کہانیاں نے اسٹوری سناندے نے تے ساڈا نوجوان جڑا طبقہ نا جڑا قرآن نہیں پڑھدا کسی عالم کو نہیں بیٹھتا وہ بھی پھر یہ سمجھدا باقی مولوی کہانیاں سناندے نے یہ کہانیاں نہیں تے جے کہانیاں بھی نے نا تے کہانیاں جے ایڈیاں بریاں ہوندیاں نا تے اللہ نے پورے قرآن چ سورۃ القصص نازل نہ کرتا قصہ نہیں اللہ فرماتا ہے قصیاں تے کہانیاں والی سورت تسی بولے نہیں سبحان اللہ پوری سورۃ القصص اللہ نے قرآن چ نازل فرمائی جے کہانیاں جھوٹیاں ہی ہوندیاں تے رب نے قرآن چ اتنا فرماتا نحن نقص علیک احسن القصص اللہ فرماندا کہانیاں تے بڑیاں نے پر آؤ تانوں اسی سارے تو سونی کہانی یوسف دی کہانی سنائیے سبحان اللہ یاد رکھیو اللہ نے قرآن چ بھی انہاں ولیاں دیاں کہانیاں سنائیاں انہاں ولیاں دے اللہ نے قصے سنائے قرآن نبیاں دے قصے سنائے حضرت جنید بغدادی فرماندے نے ہوا جند من جنود اللہ فرماندے نے آ جڑے ولیاں دے قصے ہوندے نا اے اللہ دا لشکر ہوندا ہے جدھر اے لشکر ہوندا ادھر شیطان دا لشکر دوڑ جاندا ہے لہذا کسے دے اکھ لگ کے اپنا ایمان نہ خراب کرے آجے مت کدھر ولی دے گستاخ ہوئے یاد رکھو جدو انسان گمراہ ہوندہ نا تو دی پہلی نشانی یہ ہوندی ہے کہ او اللہ والن دا بے ادب ہو جاندہ پہلی نشانی انسان دے گمراہ ہوندہ او اللہ دے ولیان دا بے ادب تے گستاخ ہو جاندہ